ویڈیو چ کرنا سی۔ اوئے ہم دعا کرتے رہے، وہ دغا پڑھتے رہے۔ ایک ہی نکتے نے محرم سے مجرم کر دیا۔ ڈی سی او صاحب، آہ ساڈی کلی ڈھاہ گئے جے۔ ہیں؟ صحیح۔ اس طرح تے کوئی نہیں کردا۔ 14 اگست دے ویلے اسیں آہ لایا سی پرچہ، علم لایا اوہدا۔ جی۔ پاکستان، ساہ تے دھیان پاکستان، پائندہ باد، پاکستان زندہ باد۔ اینے اسیں خوش بیٹھے ساں تے ساڈا آن کے ظلم کر کے پرچم ہی تھلے سٹ گیا۔ ہاں۔ ایہنوں تے پچھو۔ عدلیہ صاحب، ایہہ ہن تہاڈے تے عدل اللہ نے لاؤنا اے۔ جی۔ عدل تسیں انصاف کرنا اے، جے تہاڈے کول ہویا تے۔ جی۔ نہیں تے بھائی، اسیں تے اگے بیٹھے آں راہ گزر پر تہاڈے۔ خیر نال جاؤ، خیر نال آؤ، نیازِ حسین بھلا ہووے۔ آہ جنی ٹریفک چلدی آ، ایہہ آہندی اللہ دی سپرد اے، سپرداری چل رہی آ۔ اسیں وچ ایہدے سپرداری پھڑنے آں۔ محمد رسول اللہ، نوراً من نور اللہ، خیر نال جاؤ، خیر نال آؤ۔ اللہ نور ہے آسمان اور زمینوں۔ نیازِ حسین بھلا ہووے، بھلا منگدے آں، ایہہ وی نہیں منگن دینا تے بھئی تسیں جتھے مرضی سانوں کتے اوتھے سٹ کے سڑک چ لوہ دیو، اگ لا دیو، پانی تے اسیں بیٹھے آں، آپے پانی والا ساڈا ہویا تے آ جائے گا۔ ہویا، ہور تسیں کی کردے؟ پاکستانی آں اسیں، سانوں ادھا مرلہ تھاں وی نہیں دین ڈئے بہن نوں۔ کلی وی ڈھاہ گئے جے فقیر دی، قل ھو اللہ احد۔ ہن احد تہاڈے تے لگنی آ۔ میرے محترم عدلیہ صاحب، احد تیرے تے آئی اے تے واحد تیرے تے لگنا ای ہن۔ واہ۔ واحد، وحدہ لا شریک نے تیرے تے عدل لاؤنا اے۔ توں انصاف دے سانوں۔ واہ۔ ایہہ بھئی ایہہ انصاف آ بھئی، حضور دی، اسیں حضوری چ بیٹھے آں تے ساڈی ساری حضوری لاہ کے تھلے سٹ گیا۔ تھلے قرآن موندھا کر گیا۔ ہاں۔ ایڈے ایڈے ولیاں دا ناں تے توں جاننا، سلطان باہو۔ سلطان نے پتہ کی آکھیا بھئی عدل کریں تے تھر تھر کمبن، اچیاں شاناں والے ہو، فضل کریں تے بخشے جاون، میں جیہے منہ کالے ہو۔ اوہنے تے تن کے آکھیا وا۔ تے توں اوتھے سلام وی کر آیا۔ تے آہ جیہڑا نیا پاکستان والا بابا فرید نوں لئی پھردا ہوندا میرے دل چ آ۔ ہیں؟ ایہنوں تسیں بڑا مندے جے، کجھ وی نہیں آہندے۔ تے میری کلی کیوں ڈھائی اے؟ ہاں۔ اوئے آہ کلی شیر شاہ دا نہیں پتہ تہانوں، جیہدے ناں دے اتے پاکستان چل